صلو علیہ وسلم تسلیما۔ برکت واسطے، ثواب واسطے کوئی زبان خاموش نہ رہے، سارے مل کے پڑھ لو الصلاۃ والسلام علیہ۔ پڑھ لو سلام سارے واقعے ہے برکت واسطے سارے الصلاۃ والسلام علیہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکا و صحابکا یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکا و صحابکا یا سیدی یا امام الانبیاء والمرسلین۔ نہایت ہی واجب الاحترام معزز سامعین، حاضرین مسئلہ سماعت فرماؤ جدو علماء اکرام یا قاری حضرات یا نعت خواں حضرات تو انو آکھنا کہ سلام پڑھ لو تے زندگی وچ ایک بار آخری سانس سمجھ کے میرے نبی تے سلام پڑھنا فرض ہے۔ چپ کر کے نہ ویکھیا کرو، سلام پڑھیا کرو۔ بندے سمجھتے ہیں پتہ نہیں سانوں کی کہہ دیتا ہے کہ جڑا ساڈے تے بڑا بوجھ جہا محسوس ہویا ہے۔ نہیں، مثال طور تے میں تقریر تے کھڑا ہویا تو پتہ نہیں تقریر نہ گل بنے یا نہ بنے۔ کسی نے نعت پڑھی، قاری صاحب نے تلاوت کی، پتہ نہیں ساڈی تلاوت نعت خوانی نہ گل نہ بنے۔ اینے مجمع وچ بندے بیٹھے نے تے کسی دا سلام پڑھنا، کسی دا سبحان اللہ کہنا، ہو سکتا اس بابے دی سبحان اللہ تو اس نوجوان دا درود شریف اللہ دی بارگاہ قبول ہو جائے، تقریر دا بھی کام بن جائے تے نعت خوانی دا بھی کام بن جائے، تے پھر جنہاں دے واسطے دعا کیتی جاندی ہے وہ بھی بخشش دا سبب بن جائے۔ اس واسطے ساڈا یہ پروگرام ہوندا ہے۔ تو سامنے حضرات، میں قرآن کریم فرقان حمید وچوں ایک آیت مبارکہ تلاوت کی برکت واسطے اج دی عظیم محفل پاک ہے ساڈے بھائی طفیل اور بھائی نواز دریار انہاں دی والدہ محترمہ دے ثواب واسطے تسی تے میں حاضر ہاں۔ بعد حضرات دے نظریات کچھ ایسے ہوندے نے، کوئی بندے اج کل فتنے دا بھی دور ہے تے نیٹ دا بھی دور ہے، تے کچھ بندے سمجھتے ہیں کہ یہ جڑا تسی پھل فروٹ اٹھ کے رکھ کے کل شریف 10ویں شریف 40ویں تے یہ جڑا تسی کرتے ہو نا پروگرام، یہ کوئی فائدہ نہیں۔ ہاں میں گل ذہن نشین کرو، کئی بندے ایسے ذہن نشین نے اج کل بچے بھی ایویں بابا تے ایڈی جلدی نہیں پھسلدا، بابے دے کان میں جڑی گل پکی کر دیتی نا علماء نے، وہ بابے اپنی گل تے ٹھہر نے اور فٹ نے، مگر جڑے اج کل دے نوجوان نے ایویں گڈی دی لائن تو پھسل جاندے نے، تھلے اکھڑ جاندے نے، آندے دسو جی 40 سال 11ویں بھی کھا لئی تے 12ویں بھی کھا لئی تے 10واں 30واں بھی کھاندے رہے تے 41 سال چڑھ جاندے، پھر انہاں نے دسو جی سبوت کتھے؟ یہ عادت بن چکی ہے۔ اور میں اسے نسبت دینا 28 سپارہ سورۃ حشر کی برکت واسطے ویسے میں ساری آیت تلاوت کی ہے، یہ تے گھنٹے تقریر ہوتی ہے، مگر جتنا میرے کو ٹائم جتنا دیتا گیا وہ مطابق میں عمل کراں گا۔ اس واسطے تساں ذہن نشین رکھنی ہے گفتگو نو، یہ جڑا اسی عمل کرنے ہیں کل شریف ہوے 10واں شریف ہوے 40واں شریف ہوے، وہ جے اسی پنجابی ہاں تے پنجاب وچ رہنے ہیں تے ساڈا ایک مفہوم ہوندا ہے تے اسی کہنے ختم شریف، کی آنے ہیں سارے بولو یار کوئی نہیں گل خیر صلی اللہ وتی ستے خیرانے کی عقیدہ ہے؟ ویسے یہ جڑ جیڑی ہے وہ اسی کہنے ایصال ثواب، یہ جڑ جیڑی وہ کی ہے؟ تے کئی بابے نے کئی بندے نے ایسی گل پڑھائی ہوتی ہے، لو جی یہ جڑا تسی آندے ہو ختم شریف، جڑی شے ختم ہو جاتی ہے اگے دسو، قاری صاحب بھی بیٹھے نے الحمدللہ علماء تشریف فرما نے، یہ جڑے بھرا آ چڑھتے ہیں دسو جی جہاں نا ہی ختم ہے، جڑی اگوں ختم ہو جائے، میں نہ قرآن میں ایک لفظ ختم دا معنی کڈ کے پاؤ کہ یہ نا ختم دا معنی ختم ہی ہے، ختم دا معنی ختم نہیں ہے، یہ گل ذہن میں رکھ لو۔ ہمیں سادے جے بابیاں پریشان کر چھڑنا، سادے جے سنیاں پریشان کر چھڑنا، جی ختم دا معنی ختم ہے، ختم دا معنی ختم نہیں، ختم دا معنی علماء بیٹھنے خاتم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم، ختم دا معنی مور، ختم دا معنی کی ہے؟ سارے بولو، میں صرف تو پریکٹیکل گل دے کے چلے ہاں، ایویں نہ پریشان ہو جایا کرو جی، جڑی شاید جدے تے ختم جی آخر جی ختم جی ہو جاتی ہے، آندے نے نا وہ اگے ختم جی ہو جاتی ہے، تے جڑی ختم ہو جاتی ہے تے اگے کہڑی شے ہے؟ میں نے ختم دا میں نے ختم ہے ہی نہیں،
ختم دا معنی ہے خاتم اللہ علی قلوبہم، مور لا دیتی ہے رب نے دلاں دے اوتے۔ یہ سادے بندے جلدی سمجھ جاندے نے، جیڑی پریکٹیکل ہوئے رب نے دس دیتا ہے دنیا والیاں، دنیا والے ایڈے کوڑے بندے ہون گے جیڑے نہیں منن گے تے رب نے مورا لا دیتی ہے، یہ منن والی گل ہی نہیں، انہاں مننا ہی نہیں۔ اس واسطے دا معنی کی ہے مور، کی معنی ہے ختم دا معنی ختم ہو جانا نہیں۔ تو مورا تے پھر کئی لگ دیا نے، پھر اشتہارات تے بھی مورا لگ دیا نے، پھر ووٹ کی پرچی تے بھی مورا لگ دیا نے کہ نہیں لگ دیا؟ نمائندہ مقرر کرنے واسطے، چیئرمین مقرر کرنے واسطے کادے واسطے لانا ہے؟ مور کادے واسطے لانا ہے؟ کہ میں پکا ہوں، میرا ایک پکا ووٹ ہے، یہ گل ہے نا۔ عزیزان گرامی، میں صرف سادے جو مفہوم میں سمجھاواں گا کہ جڑے بھرا سانوں آندے نے کوئی فائدہ نہیں، آؤ اللہ دا قرآن پڑھیے۔ خالق کائنات نے سانوں میرے نبی دے صدقے ساڈے تک دین بڑا سونا جا پہنچے کیا؟ چلو سبحان اللہ ہے کہ نہیں؟ رواج قائم تھا ماشاء اللہ الحمدللہ، یہ اللہ دا ذکر پاک ہے، نالے ہے کوئی معمولی جگہ نہیں ہے، اے وہ جگہ اذا مررتم بریاض الجنہ، میرے نبی نے فرمایا اللہ دا گھر جڑا جنت دا باغ ہے، تے جڑا اللہ دے گھر وچ بیٹھ کے آکھے اللہ پاک ہے، سبحان اللہ دا معنی کی اللہ، سارے بولو اللہ۔ تے جو اللہ پاک تو آکھنا ہے تے پھر جو ریاض الجنت وچ بیٹھے ہونا ہے تے صحابہ نے عرض کیتی آقا جو جنت دے باغ وچ بھی اسی لگے جائیے تے پھر چون دے بھی دل کردا ہے، پھل کھان تے بھی دل کردا ہے، تے جو جنت دے باغ وچ تو بیٹھے آ تے دل تے کردا نا جنت دا باغ کھان تے، او بولو دے صحیح آ، دل کردا ہے تے سیب پے نے، کیلے پے نے، آڑو پیا، یہ جو کوئی جنتی پھل ہے میں ثابت کروں گا یہ جنتی پھل اسے طرح نہیں ہونا ہے۔ بندہ سیب کھا کے جنت دا دیا کہ یا اللہ دنیا تو یہ بھی کھاندا رہے، وہ وکھری گل ہے، کئی نے نصیباں چ نہیں ہوتا، مگر جنہوں نے نصیباں چ ہوتا ہے وہ تے پھر یہ بھی کھا کے تے وہ دا ذائقہ بھی، مگر ذائقے میں ذرا تھوڑا جا فرق ہوئے گا، مگر آکھے گا یا اللہ یہ بھی مثل تے دنیا والے پھل دے نال ملتی ہے، کوئی اس واسطے عزیزاں نگراں یہ پھل پہ ہے، مگر جنت دا پھل جڑا ہے نا، یہ جڑی جنت وچ تو بیٹھا ہے یہ جنت دی پھل بڑا کی ہے۔ میرے نبی نے فرمایا اذا مررتم بریاض الجنہ، جنت دے باغ وچ داخل ہوئے ہیں نا تے پھر جنتی پھل بھی کھا لیا کرو۔ عرض کیتی آقا وہ جنتی پھل ہے کہ؟ فرمایا سبحان اللہ، کیا چھڈو آکھیا کرو الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر۔ فرمایا یہ ہوئی تے جنتی پھال ہے، تو یہ جنتی پھالی تو خالق کائنات نے فرمایا والذین جاؤ من بعدہم یقولون، زیادہ تمہید بننے کا وقت زیادہ گزر جائے گا۔ خالق کائنات نے فرمایا وہ لوگ جڑے بعد وچ آئے، وہ لوگ جڑے ساڈے تو پہلو تشریف لے گئے اور بعد والے جڑے ساتھی حضرات ہیں اور جڑے بعد والے اسی ساتھی حضرات ہیں آ مسیطے کٹھے ہو کے بیٹھے نے، آ جڑے مسیطے کٹھے ہو کے بیٹھے نے، اللہ فرماندا ہے یقولون، آ جڑے مسیطے کٹھے ہو کے بیٹھے نے مینوں بڑے چنگے لگدے، جڑا رب نوں چنگا لگدا ہے نا وہ آکھے سبحان اللہ۔ اجے کچھ بندے منہ نہیں ہلائے، اجے حرکت نہیں کی کئی بندے نے ہوٹاں نوں، وہ سمجھدا ہے کہ میں اپنے رب نوں چنگا نہیں لگدا، بندے رب نوں سارے چنگے لگدے نے۔ جیڑا سمجھدا میں اپنے رب نوں چنگا لگا، نال دے بندے دا موڈا ہلا کے انہوں آ تو بھی کہہ رہا سبحان اللہ، اللہ تعالیٰ فرماندا ہے آ جڑے مسیطے بندے بیٹھے نے نا یقولون، رب دا قرآن پیش پیا کرنا، یہ جڑے ساڈے پہلو تشریف لے کے گئے، جس طرح مثال طور سادے مفہوم ہے سمجھا، ساڈے بھائی نواز نے والدہ محترمہ ساڈے تو اگے تشریف لے گئی ہیں، میدان میں تشریف فرما نے، یہ ساڈے تو پہلا اگے نمبر ہے، یہ جڑی ساڈے تو پہلو اگے گئی ہیں انہوں تو بعد اسی موجود ہاں، یہ ایت قیامت تک ساڈے تو بعد بھی مخلوق ہوے گی، ساڈے تو بعد بھی لوگوں نے آنا ہے،
مگر اللہ دے قرآن میں ونڈ کر کے سمجھا دیتا ہے، بڑے سونے کے انداز اندر سمجھایا ہے۔ فرمایا جی ساڈے پہلو تشریف لے گئے، انہاں تو بعد اسی جمع ہویا مسجد کے اندر جمع ہوئے ہاں، جنت دے باغ وچ جمع ہوئے ہاں۔ رب آندا یقولون اے مینوں بڑے چنگے لگدے نے، یا اللہ اسی بھی تیرے بندے ہاں، ساڈا حق تے بندا تینوں پوچھیے مولا اسی تیرے بندے ہاں، تیرے در تے منگتے ہاں مولا، اسی تیرے بوئے جتھوں ایسی منگنا ہے۔ یقولون یا اللہ تینوں یہ بندے چنگے لگدے کیوں نے؟ تو نہیں آنا مجھے بڑے چنگے لگدے نے جے کٹھے ہو کے بیٹھے نے، تے مسیتیں کٹھے ہو کے بیٹھے نے، تے جنت دے باغ وچ بیٹھے نے، یا اللہ تینوں چنگے کیوں لگدے نے؟ رب آندا مینوں یہ چنگے اس واسطے لگدے نے میرے کول منگن واسطے بیٹھے نے۔ رب آندا مینوں چنگے اس واسطے لگدے نے میرے کولوں، سارے بولو میرے کولوں دیانتداری نہ فیصلہ کرا جے، روند نہیں مارنا۔ اللہ نے دماغ دیتا نوجوانوں، پیڑے نیٹ ویکھ کے تبصرے پیڑے کر دیو، اللہ دے قرآن دی آیت یقولون، میں پوری ذمہ داری نال گفتگو پیا کرنا۔ جڑے بھرا آندے نے نہیں منگنا چاہیدا، پورے کی نہ منگنا چاہیدا، رب آندا یقولون مینوں بڑے او چنگے لگدے نے جڑے میرے کول منگدے نے۔ یا اللہ کیڑے؟ فرمایا آ جڑے مسیتیں کٹھے ہو کے بیٹھے نے یہ مینوں بڑے چنگے لگدے نے میرے کول جو منگن واسطے بیٹھے نے۔ فیصلہ دیانتداری نہ کرنا ہے، مسیتیں بیٹھے ہیں کدے کول منگنا ہے؟ بولو تے صحیح یار۔ تے جے بندہ باہر جا کے ہمیں چور پیا ماریا اتنے گیٹوں باہر نکلتے آخر نہیں منگنا چاہیے، وہ جیسا بھی بندہ شدائیا ہے۔ نہیں فیصلہ کرو دیانتداری نال۔ اس ویلے مجھ رب کو منگن واسطے بیٹھے ہیں، سارے رب کو منگن واسطے بیٹھے ہیں۔ یقولون رب آندا ہے مینوں یہ بڑے چنگے لگدے نے، یا اللہ لگدے کیوں نے؟ فرمایا یہ میرے کو منگن واسطے بیٹھے نے۔ کوئی بندہ یہ نہیں آکھے گا مسیتے بہ کے ریاض دے اور جنت کی جگہ ہوئے، ایڈے نصیب والے گوانڈی ہو گئے نے جنت کی کندھ بھی سانجی لگی۔ انج وکری گل گوانڈی مسیتے آؤں نہ آؤں، پر یہ دی کندھ بھی جنت کی سانجی لگی ہوتی ہے۔ وزیدان گرامی اس واسطے میں سادے جو مفہوم دیہاتی ہو تے دیہاتی مفہوم کو سامنے رکھ دے ہویا میں بڑے پنجابی کے ٹھوس پنجابی کے اندر میں گفتگو پہ کرنا کہ بابے جلدی سمجھ لگ جائے، باہر جا کے ہل نہ جان۔ بابے تو ویسے نہیں ہل دے تے نوجوانوں نے سمجھانا چاہنا وا، اس واسطے رب آندا میرے چنگے لگدے نے۔ یا اللہ کیوں؟ فرمایا میرے کو منگن واسطے بیٹھے نے، میرے کو سارے بولو میرے کو رب دا قرآن نہ ہوئے میں ذمہ دار ہوں، چور چوری کرے ہاتھ کٹو، خطیب انے بندیاں میں جھوٹ مار کے جاوے کتے زبان کٹوان دا ذمہ دار ہوں، بخانا کام میں منانا کام نہیں۔ یقولون رب آندا ہے میری بارگاہ وچ عرض کرن واسطے بیٹھے ہیں۔ ترجمہ ویسے اردو جیسے کہ ہم عرض کرتے ہیں، ہم عرض کرتے ہیں، مگر ایسی پنجابیاں تے اس واسطے سادہ جا مفہوم ہے کہ ایسی اپنے رب دی بارگاہ وچ منگن والے، اپنے رب دی بارگاہ وچ سولو بولو اپنی رب دی بارگاہ وچ منگن والے ہیں۔ ہن اگے انداز رب نے دیتا منگن دا، سبحان اللہ جی سبحان اللہ، کوئی نہیں گل خیر سکتا ہے۔ میں تو اگے شروع تو سمجھا دیتا، میری تقریر میں گل بڑے نہ بڑے ہو سکتا ہے کسی بابے کو سبحان اللہ کام دے جائے تے مائی صاحب والی قبر دے کروڑا رحمتہ ہو جانا۔ رب العالمین نے قرآن کریم اندر خالق کائنات نے فرمایا بندے چنگے لگدے نے میرے کو منگن واسطے بیٹھے نے۔ اکی منگنا ہے ایسا حکم جو کرنی ہے رب نے انداز دیتا ہے، سونا انداز دیتا ہے، منگن کا طریقہ دیتا ہے۔ یہ منگن کا طریقہ رب نے سانو سکھایا ہے، جو انہیں انداز ہے اس طریقے نہ دسیا کہ ہمیں میری بارگاہ وچ منگنا ہے کہ منگنا ہے۔ فرمایا ربنا اغفر لنا ربنا اغفر لنا ربنا اغفر لنا۔ اس لفظ کے جملے اتے غور کرو، رب العالمین نے قرآن کریم دا آیت دا حصہ ہے جڑا میں تلاوت پیا کرنا وا۔ ربنا اغفر لنا، یا اللہ اسی تیرے بندے ہیں، تیرے در دے منگتے
کمیاں پیشیاں ہوئی جاندیاں نے بندہ بشر ہویا بشری تقاضے دے اندر بندے کو کمیاں پیشیاں ہوئی جاندیاں نے مولا تو مالک ہے ساڈا تو خالق ہے تو ساڈا رازق ہے تو ستار ہے تو غفار ہے تو احد ہے تو صمد ہے مولا تیریاں صفتاں نے تو حنان ہے تو منان ہے مولا تیریاں صفتاں نے اسی تیرے عاجز بندے ہاں مخلوق بندے ہاں تو ساڈا مخلوق بندہ ہے تو ساڈا مخلوق مالک ہے اسی تیری مخلوق ہے تیرے بندے ہو گئے اسی تیری بارگاہ وچ عرض کرنے ہیں یا اللہ سانو سب تو پہلا بخش ربنا اغفر لنا یا اللہ پہلا سانو بخش پہلا سارے بولو پہلا یا رب العالمین پہلا سانو بخش پہلا ساڈے حال تیرا کرم فرما میرے رب العالمین تو ساڈا مالک ہے تو خالق ہے مالکا تیرے بندیاں دنیا تے رہندیاں ہویا بندیاں کرو کمیاں پیشیاں ہوئی جاندیاں نہیں جویں ساڈے ابا جی آدم علیہ السلام دی توبہ قبول کیتی صحیح ایسی بھی آدم دے پترا مولا ساڈے حال تے بھی رحم کرم کر دے سانو بھی معافی دے دے کیوں بھئی اسے انداز نالی رب دی بارگاہ وچ منگنے رب نے سانو بڑا سونا جا دین سکھایا ہے نبی پاک دے صدقے رب العالمین نے سانو ایڈا سونا دین دیتے فرمایا میری بارگاہ دے اندر منگنے کے اس انداز نال منگی تو جدو میرے کو منگے گا جدو میرے کو توبہ منگے گا جدو تم میرے کو بخشش منگے گا جدو تم میرے کو معافی منگے گا تو میں رب ایڈا کریم ایڈا رحیم آج تیرے ہاتھوں تے نہیں پھرنے میں تینوں گناہاں تو پاک کر چھڑنا ہے میرا خیال ہے اس بندیاں نے سبحان اللہ ٹھیکہ لیا ایڈا نہیں کیا سارے آکو سبحان اللہ خیال سے لیا بندے پریشان ہو گئے نے پتہ نہیں اللہ جا ذکر ہو رہا ہے وہ اللہ دا ذکر ہے ایڈا رحیم ہے اور بندیاں تیری سوچ بھی اتھے نہیں جاندی جنہ میرا رب تیرا پیار کرتا ہے تے ایسی سبحان اللہ کہن تو بھی تنگ کی گل بات جی بندے ویندے نے ساڈے قاری صاحب کر کی دے نے پر تہاڈے کول ذکر کروا رہے ہور گل کوئی نہیں تسی چپ کر کے بھی بیٹھ جاؤ تکلیف پھر بھی ہوے گی مگر میں تانوں دسیا تہاڈی ہاتھی لگ جائے تہاڈے سبب بڑا ساڈا بھی کم بن رب العالمین دی بارگاہ مالکا تو ساڈا مالک ہے آپ بندے بیٹھے ہوئے میں دلیل دے چلے میں اس گل دے کہ اینی مخلوق وچ کوئی بندہ بھی اللہ دی بارگاہ دے اندر سجدے دے اللہ توبہ کر لے تے مالک معاف کر دیندا ہے مالک معاف کر دیندا ہے آؤ ایک دلیل سن لو تے پھر میں کہ جانا چاہنا ہوں میرے آقا علیہ السلام تو پہلا حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام اللہ دے نبی نے صاحب کتاب نے قرآن دے وارث نے موسیٰ علیہ السلام دی قوم نبی دی بارگاہ میں حاضر خدمت ہو گئی عرض کی پیارے کریم اللہ دے نبی و بارش رک گئی ہے بارش نہیں ہوگی پئی دعا کرو کہ اللہ بارش عطا فرما دے اللہ مالک و خالق ہے بارش مل جائے رب العالمین نے فرمایا پیارے کریم یہ بارش چاہیے یہ بارش چاہیے اپنی قوم کٹھیاں کر کھلے آسمان تھلے میدان میں نماز استقار ادا کرن دو رکعت نماز نوافل پڑھنے آن گے پھر میری بارگاہ میں دعا کرنی ہوئے گی پھر بارش ہوئے گی موسیٰ علیہ السلام نے اعلان فرما دیتا ہے بارش ہوئے گی پہلا نماز استقار ادا کرنی ہوئے گی کھلے آسمان تھلے میدان میں اللہ کی بارگاہ کے اندر نماز پڑھیں گے دعا ہوئے گی بارش بھی ہوئے گی پہلا نماز پڑھنی ہوئے گی ساری قوم کھڑی ہو گئی
بارش نہیں ہو رہی. موسیٰ علیہ السلام نے فرمایا کون ہے وہ نکل کے جائے گا؟ رب نے میرے نال وعدہ فرمایا ہے بارش تاں ہی ہوئے گی جدوں اینی گل ہوئی ہے. ہر بندے کو اپنا ایپ نظر آتا ہے, ہر بندے کو اپنی بڑائیاں نظر آؤندیاں نے, ہر بندہ سوچتا ہے. ادھر موسیٰ علیہ السلام دی قوم اندر وہ جڑا بندہ نافرمان سی جدے کول کمیاں پیشیاں ہوئیاں نے انہیں انج بکر ماری ہے, انج بکر دی اندر انج انہیں ہاتھ جوڑے گی اپنے رب دی بارگاہ دے اندر سجدے تے نال رو رہا ہے, نالے اکھاں وچوں آنسو آ رہے نے, نالے بکر وچ ہاتھ مار کے تے چپ کر کے تے رب دی بارگاہ دے کردا مولا تو تے پوری کائنات دے پردے رکھن والا ہے. انج بکر دی اندر ہاتھ جوڑے ہوئے مالکا جب میں نکل کے جاواں گا میرے وال ساریاں دا دھیان ہوئے گا. انگل کرن گیا بندہ سی جدی وجہ دے نال بارش نہیں ہو رہی, مولا میں پیت ہوواں گا میرے وال ساریاں دا دھیان ہوئے گا. نافرمان اے ماں پیو نو تنگ کرن والا تو ہے, اے تیری نوسط دی وجہ دے نال انہیں دن بارش رکی رہی ہے. یا اللہ تو میرا مالک ہے, میں سچے دل نال توبہ کرنا وا, ایندہ نہیں کراں گا, ایندہ میں گناہاں دی باز رہاں گا تے ماں پیو نو ہی تنگ نہیں کراں گا. یا اللہ سچے دل نال تیری بارگاہ دے اندر معافی منگنا وا. جو سچے دل نال انہیں معافی منگی اکھاں وچ آنسو آئے اس بندے تے جنہیں توبہ کیتی سچے دل دے نال رب نے اسے ویلے رحمت دی بارش بھیج چھڈی ہے. اسے ویلے بارش آ گئی. اللہ جو بندے تو سچے دل نے اپنے رب کو پاک کہا ہے. سادیا صرف ایک کمی سادی اندر ہے, رب دا بوا اج بھی تیرے واسطے رحمت رکھتا ہے. نہیں مانگتے تے ایسی نہیں مانگتے, وہ تے آندا بندیا تو بھول سکنا میں نہیں بھولتا. گلا ذہن وچ رکھو. انج ہاتھ جوڑیے گی سچے دل نال معافی منگی, رب العالمین نے بارش عطا کر چھڈی. موسیٰ علیہ السلام ویکھ رہے نے نبی دا ویکھنا کوئی معمولی نہیں. نگاہ نبوت کے اندر اتنی طاقت ہے یہ میرا نبی زمین تے منبر تے بیٹھا ہوئے تے سدرا تے جبریل میرا نبی ویکھ رہندا ہے. نگاہ نبوت کے اندر اتنی طاقت ہے میرے نبی تے معراج دی راتی جنت وچ سیر کردے ہن. میرے نبی فرماندے نے بلال میں جنت دی سیر پیا کردا سا تے تیرے اگے اگے چلن دی آواز آندی سی. بلال دے منگے دیاں بازاراں وچ چلدا ہوئے میرا نبی آندا میں جنت وچ ویکھ کے تینوں منگے دیاں بازاراں وچ چلدیاں ویکھیے. نگاہ نبوت دا ویکھنا کوئی معمولی نہیں. نبی تے معراج نبی تے نماز وچ کھلوتا ہوئے تے جنت وچ دھیان ہوندا ہے. نبی تے نماز وچ کھلوتے ہون. بخاری شریف تے مسلم شریف اندر حدیث موجود ہے میرے نبی نماز وچ کھلوتے ہون. 5 کروڑ بندہ بھی میرے نبی دے پیچھے نماز پڑھدا ہوئے تے میرے نبی فرماندے او جڑا آخری صف والا ہے او دا نہ رکوع صحیح ہویا ہے نہ او دا سجود صحیح ہویا ہے. معلوم ہوا نگاہ نبوت طاقت ہے ویکھن دی. موضوع تو نہیں صرف سمجھانا چاہنا نبی دی نگاہ نبوت طاقت نہیں ہے. سواری تے نبی سوار ہوئے تے فرماندے نے براق قدم اٹھے رکھتا ہے جتھوں تک میری نظر جاتی. نگاہ نبوت کا نبی ویکھ رہے نہیں, کوئی بھی مجمع وچوں نکل کے نہیں گیا. جانا تے درکنار ہے, کوئی بندہ مجمع وچوں ہلیا تک نہیں, ہلیا تک نہیں.
نبی نے رب دی بارگاہ چل کی دی مولا میں ویندا رہا ہاں میرا دھیان سارے ول رہا ہے کوئی بندہ نہیں نکل کے گیا اینا بڑا مجمع ہے میں جو سارے ول ویکھے کوئی بندہ مجمع وچوں نکل کے نہیں گیا یا اللہ تو تے فرمایا سی بندہ بڑا گناہگار نکل کے جائے گا بارش ہوئے گی پر مولا تے بندہ نکل کے گیا ہی نہیں رب العالمین نے فرمایا کریم اس بندے نے میرے کو سچے دل نال معافی مانگ لئی ہے بندے میرا رب بڑا مہربان میرا رب اینا رحیم میرے نبی فرماندے نے صحابہ کرام دے نال نے ویکھیا ایک دروازے دے کولوں میرے نبی گزرے نے رک گئے نے میرے نبی ویکھ رہے نے صحابہ کرام ویکھ رہے نے ایک ماں چولہا جلا کے آٹا پگھلدی ہے ایک صحابیہ آٹا گھندیاں نے پئیاں چولہا جلا کے تے کول بچہ سی تے بچہ جڑے اگ ول وجے چولہے ول ہویا ہے جڑے اگ دے قریب ہویا ماں نے آٹا گھندنا چھوڑ دیتا ہے تے دوڑ کے اپنے بچے نوں اٹھا لیا ہے پیچھا کر لیا ہے میرے نبی نے فرمایا میرے صحابہ کچھ ویکھیا جے عرض کیتی آقا ویکھیا فرمایا کی ویکھیا جے عرض کیتی آقا سا ویکھیا ماں آٹا پہ گھندی سی بچہ دوڑ کے چولہے ول ہوئے ماں دی محبت نے دوارا نہیں کیتا آٹا چھوڑ دیتا ہے بچے نو اگ ول نہیں جان دیتا اے تے ایک ماں دی محبت اپنے پتر دے نال میرے نبی فرماتے نے میرے رب نوں تے 70 ماواں نال ود کے اپنے بندے نال پیار ہے سبحان اللہ اجل میں اپنے رب دی صفت بیان پہ کرنا جڑے ساری دعا سنن والا ہے کیا چھڑو سبحان اللہ اجل میں اور پاسے گیا ہی نہیں ہے تے جڑا ایڈا مہربان ہوے تے اودے کول منگن تو روکیا جائے کیڑی چور پوری گل نہیں ہے حد ہو گئی ہے 10 وے تیری منگنی چاہیے 40 وے تیری منگنی چاہیے کول شریف تیری منگنی چاہیے ایک حد ہو گئی یار پھوڑی تے نہیں منگنی چاہیے جنازہ پڑھیا جنازے تو بعد نہیں منگنی چاہیے میں بہت ساری دلیلاں نے مگر اینا وقت نہیں میں صرف یہ دسنا چاہنا کہ ایڈا رب ساڈا مہربان ہوے او دے بوئے تو ہٹانا پیا نبی نے نگاہ نبوت نال عرض کی مولا میرا دھیان سارے ول رہا ہے میں سب ول ویندا رہا ہاں کوئی نہیں نکل کے گیا بارش ہو گئی ہے تو تے آکھیا سی مولا او بندہ نکل کے جائے گا بارش ہوے گی رب العالمین نے فرمایا کریم میری گل سن لے یہ میں بارش بھی دتی ہے تے توبہ دی برکت نال دتی ہے سبحان اللہ میں جب بارش بھی دتی ہے جو دی توبہ دے نال او دے سبب دے نال ہن میں او دے صدقے دتی ہے کلیم اللہ نے رب دی بارگاہ چل کے دیا رب العالمین میں تیرا نبی ہوں مولا تو منو نبوت دا تاج عطا کیتے میں تیرا بندہ ہوں یا رب العالمین مینوں دس دے او بندہ کیڑا ہی جدے صدقے
ਲੱਗਾਂਗਾ। ਇੰਨੀ ਮਖਲੂਕ ਵਿੱਚ ਸਾਡੀ ਆਦਤ ਬਣ ਚੁੱਕੀ ਹੈ, ਤੂੰ ਫਲਾਣਾ ਹੈ, ਇੰਝ ਉਂਗਲ ਕੀਤੀ ਹੈ, ਕਦੀ ਇੰਝ ਕੀਤੀ ਆ? ਕਦੀ ਆਪਣਾ ਵੀ ਗਲੇ ਦਾ ਬਟਨ ਖੋਲ ਕੇ ਤੇ ਗਿਰੇ ਬਾਂਹ ਵਿੱਚ ਝਾਤੀ ਮਾਰ ਕੇ ਕਦੀ ਆਪਣਾ ਆਪ ਵੇਖੀ ਆਈ? ਅਗਲੇ ਦਾ ਤੈਨੂੰ ਐਬ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ, ਉਹ ਤੂੰ ਵੱਡਾ ਐਬ ਭਾਵੇਂ ਤੇਰੇ ਅੰਦਰ ਹੋਵੇ, ਅਗਲੇ ਦੇ ਐਬ ਵੱਲ ਨਾ ਵੇਖ, ਆਪਣੀ ਸਲਾਹ ਕਰ। ਇਹ ਗੱਲ ਜੇਲ੍ਹ ਵਿੱਚ ਰੱਖੋ, ऐप ना वेख्या करो, ये सिर्फ वेख्या करो ये अल्लाह का बंदा है। ये अल्लाह का बंदा समझ के ये प्यार नाल वेखेगा। मेरे नबी फरमाते ने अल्लाह की मखलूक नूं प्यार नाल वेखना की इबादत है। लड़ाना मकसद नहीं होता, तफरकाबारी करना कोई मकसद नहीं, इन्हों कट्ठियां करना, कैंची बन के फाड़ना, इन्हों सूई बन के इन्हों सी इन्हों नेड़े कर। ये आदम के पुत्र के सारे इन्हों नेड़े ला, इन्हों दूर ना हटा, इन्हों कैंची मार के एवं ना फेरी जा चीरी जा, दोवां भरावां विच सुलह करा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम की हदीस मुबारक इब्न माजा शरीफ के अंदर हदीस मौजूद है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे गुलामों जी आका हुक्म होवे, फरमाया तुहानू नमाज नाल अफजल अमल दसां? नमाज नाल अफजल अमल सुना, नमाज 5 वक्त नमाज पढ़ी दी है, सारे अमल अफजल नमाज का अमल है। फरमाया इसको भी अफजल अमल है। सदके नाल अफजल अमल साहब, सदके नाल अफजल अमल फरमाया साहब इसलिए सदका दबे, उस नाल भी अफजल अमल है। हज नाल भी ज़्यादा अफजल अमल। 6 लाख 10 लाख रुपया लाए तो फिर तू हज वास्ते जावे तो फिर पता नहीं कबूल होवे कि ना होवे। मेरे नबी फरमाते घर बैठे हज नाल भी ज़्यादा सुना, हज नाल भी ज़्यादा अफजल। वो वास्ते दिन मुकर्रर है, वो वास्ते टाइम मुकर्रर है, वो वास्ते तैयार नहीं कि 9 जुल्हिज्जा नूं मैदानी अरफात में मौजूद होगा तो फिर तो हज ही बनेगा। मेरे नबी फरमाते हैं हज नाल भी ज़्यादा अफजल अमल है। अर्ज की सोने जल्दी करो, सानू समझाते हुए वंड कट के दस दिओ सोने को केड़ा ऐसा अमल है कि जेड़ा नमाज नाल भी अफजल है, सदका देन नाल भी अफजल है और हज नाल भी अफजल है। मेरे नबी फरमाते 2 भरावां नूं सुलह करा दो। की करा दे? बोलो तो सही यार, बैठा कोई औखा लफ्ज़ नहीं बोलिया। की करा दे? जो भरा कद धरदा होवे ते तू आके मैं धरन नहीं देनी, 4 इंच अंदर आ गई। सोचो यार, मेरा काम भी तुहाडे नाल सलाह करना, मैं कोई नीयत धरान नहीं आया, सिर्फ सलाह करना मकसद है कि अल्लाह दे बंदे तू किहड़े ध्यान लगा है। ये तो इत्थे रह जानी है। खोल के वेखा ताया अपना, इस मकान में रहना किन्ने गुजर गए ना। भरा का बिगाड़ है नहीं लभदे, ये तो उन्होंने को पुछ के जिन्होंने भरा तुर जाते, पुछ के वेखते सही तरह। इस वास्ते सारिया गल्लां ज़हन में रखो, ना करें भरा तुर जान ते फिर तेनों की पता होए भरावां दे जान नाल की सबब बनदे ने। तू ते हुण समझ लेना मेरी चिट्टी कंध दा सहारा है, मेरा ते सज्जा बाजू है, औखे वेले भरा काम आ जांदे ने। ये सारियां सूरतां यार सामने रखियां जान तो अजीज़ान गिरामी मेरे हैदर होते मफहूम रब्बा नाल फिर लाना। या अल्लाह पहलो सानू बख्श, फिर असीं तेरी बारगाह दे अंदर मेरे रब्बुल आलमीन वालों बाज़ारी बंदियां तेरे तरीका इस वास्ते दिते कि रब्बा नाल फिर लाना। मेरी बारगाह दे अंदर दुआ कीती आ कि हुण तेरी मैं बख्शिश फरमा लईए, क्योंकि मेरी ज़ात तेरे वे मैं बख्शण वाला हां। बंदियां अजे तेरे हाथ मोटे नहीं फिरे, मैं तेरी ओदे बख्शिश फरमा लईए। ये तरीका रब ने दिता है, इस वास्ते दिता है। रब आंदा है कि मैं पाक हूं, मैं रब आंदा है मैं पाक हूं। ते उलमा ने दसिया जा रहा है पहला मेरी बारगाह के अंदर इस अंदाज नाल दुआ करनी है, खत्म शरीफ होवे या कोई भी कोई शरीफ फातिहा दे शरीफ में जेड़ा भी प्रोग्राम होवे, पर मैं सब तो पहला रब दी बारगाह कैसी है दुआ करनी
فرما رب آندا جو اس انداز نہ تو میرے کو معافی مانگ لینے میں تیرے گناہاں کو پاک کر دینا اس واسطے تم دسے ہے میں پاک ہاں تو بھی پاک ہو جا تے میں پاکاں دی دعا نو قبول کر لینا وا ہن اگلا جملہ سن لو والی اخوان الذین سبقونا بالایمان پہلا سا اپنے واسطے دعا کیتی ہے تے اسی پاک ہو گئے ہاں ہن اسی انہاں واسطے دعا کرنی ہے جڑے ایمان لے کے قبر وچ گئے نے ایمان لے کے بولو بولو ایمان لے کے ہن میں ایمان والیاں دی لسٹ کھولاں گا تے اوتھے بھی گھنٹے دی بحث ہوے گی بالی اخوان الذین سبقونا بالایمان یا اللہ بخشی دے ایمان لے کے گئے بھائی نواز میں پوچھ کے دیکھو آخر گیا آخری ویلا سی جو امی ساڈے کولوں جدا ہون لگی سی آخری ویلا سی میں تو گھٹ پانی پیا دیندا سا آخری ویلا سی جدوں ماں دا گود ماں دا سر انگل میری گود وچ سی پوچھو آکھن گے بچے میں کئی دفعہ سنیا بچے آندے نے کل صاحب کچھ نہ ویلو اس ویلے میں اپنی ماں میں گود وچ لیا ہے بس پتہ نہیں کی بنیا امی دے نال بس امی جی تیری گود وچ سریر ہو رکھی ہے اکھاں تارے لگیاں نے امی دی زبان تے صرف لا الہ الا اللہ محمد رسول اللہ مسلمانوں کے تھوڑا جا بکر مل جائے تے ماما نصیحتاں بھی کر دیاں نے وصیتاں بھی کر دیاں نے آندیاں نے پترا میں جا رہی ہاں ویلا قریب آ گئی میں پترا اپنے چھوٹیاں ویراں دا خیال رکھنا ہی لو جی اسی طرح ہوتا ہے آندیاں نے نا ماما نصیحتاں کر دیاں نے میں پترا میں جان لگیاں ویلا قریب آ گیا ٹائم نیڑے آ گیا میں پترا میں جا رہی ہوں میں پترا اپنی بہناں دا خیال رکھنا ہے میں سارے پتراں وچ تو میرا بڑا پتر ہے میں چھوٹیاں نوں تنگ نہ کری آندے ہون گے کہندے تے ہون گے بھائی اتفاق آندے تے ہون گے یار ماں نے نصیحت کیتی ہے وصیت کیتی ہے آندی سی میں پترا دا خیال رکھی اپنے چھوٹیاں ویراں دا بہناں دا خیال رکھنا ہے لیکن جائیداد دے اندر کمی پیشی نہیں آنے نہیں میں پترا کسے دا حق نہیں کھانا میں کسے نوں تنگ نہیں کرنا میں چھوٹیاں نوں زیادتی نہ نہ ماری ماما نصیحتاں کر دیاں نے صحابہ کرام فرماندے نے سونیا ماں تے پیو والی زندگی ایڈی عجیب جڑے سارے واسطے تساں فرمایا ماں دے قدماں تھلے جنت تے پیو دے پشانی نوں چومن جنت ہو دی پشانی چومن دا ثواب نہ بدائے انہیں معاملات نہیں عزیزانی گرامی یہ ایمان دی صفت ہے میں ایمان دی لسٹ کھولا تے پھر لسٹ پہاں جائے گی ایمان والے تے سب تو پہلا ہو بھی نہیں نا جنہ دے واسطے رب دا قرآن گواہی دیندے رضی اللہ عنہم ورضوان سونے جے تیرے اگے بہن والے نے جے تیرے پیچھے بہن والے نے جے تیرے سجے تے کھبے بہن والے نے سونے جڑے تیرے تے جانا قربان کرن والے نے میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے تے جنہ تے اللہ دا رسول راضی ہوئے جنہ تے اللہ راضی ہوئے مسلمانوں بس دعا کریا کرو یا اللہ آخری ویلا ہوئے تے ایمان دی موت دیوی تے کلمہ نصیب ہوئے آخری ویلا ہوئے تے زبان کے کلمہ جاری ہوئے کیونکہ ماما بھی دعا کر دیا نے ہون بھی پچھو بھائی نواز کرو آندے نے جب بھی بیمار سی منجی تے گھر وچ تے موجود سی پر ڈان لگی دا سی
ایک ماں ہوندی ہے جدی دعا بے لوس ہے، کوئی تما نہیں، کوئی لالچ نہیں، ماں دعا کرتی ہے یا رب العالمین سارے دے پتروں دی خیر ہوئے، میرا پتر کی دیش تو پردیش جا رہی ہے، یا اللہ میرے پتر دی خیر ہوئے، ماما دعا کر دی ہیں، اور پچھو بھائی نوازہ کھن کے دعا کرنے والی ٹر گئی ہے۔ ماما دیاں دعاواں جڑے بڑے رنگ لاندیاں نے، گل دین وچ رکھو، ایک پاسے نبی ہوئے، نبوت دا وارث بھی ہوئے، تے ماں نو مل کے ٹرن لگے نہیں نا، ماں آندی ہے پترا کدھر چلیا ہے، اماں او سامنے پہاڑ نظر آندا ہی نہ پیا، او سامنے پہاڑ، میں ادھر چلیا ہوں۔ موسیٰ علیہ السلام کو طور تے گئے نا رب محمد کلام ہونے واسطے، رب العالمین نے فرمایا کلیم آ گئے ہو، یا اللہ گلہ کرنے واسطے آیا، فرمایا ربی یارینی، یا اللہ میں آ گیا ہوں، فرمایا کریم پہاڑ وال بیٹھ، وہ کہا چھڑو سبحان اللہ، یہ ماں نو لفظ کیا سی، رب آندہ ماں پیو دی رضا میری رضا ہے۔ آخری تقریر دے جملے نے ایک کوئی دعا کا ٹائم ہے، سنو کدی پھر موقع لیا پھر وضاحت کریں گے۔ فرمایا کریم پہاڑ والے، یا اللہ میں تیرے نام ملاقات کرنے واسطے آیا، تو میں پہاڑ کو جو دلا رہے ہوں کرو ٹورے کیا کی کرو ٹورے لگیا ہوئی تھی، یہ کوئی آکھی آئی نا پہاڑ والما پہاڑ والے بیٹھی اجویز پہاڑ وال، کیونکہ ماں دی رضا میری رضا ہے، باپ دی رضا میری رضا ہے، جو ماں پہ دی رضا ہوئے گی وہ میری رضا ہوئے گی، جو کیا آئی نا او دے والویز کلیمہ دینے یا رب العالمین ارتحان کی ترکیب کی دی جا رہی ہے۔ رب العالمین نے فرمایا کریم نے گل سن لے، جدو موسیٰ علیہ السلام دی امی دا انتقال ہویا نا، جو دا انتقال ہوئے تو موسیٰ علیہ السلام کو انہیں رب نے فرمایا کریم ذرا دھیان نہ لاوی، یا اللہ اگے بھی تے میں ملاقات واسطے آندا رہا ہاں، اگے کبھی میں دھیان واسطے نہیں ہوا کیا، فرمایا اگے جدو آندا سے پچھو تیری ماں ہاتھ چک کے آندی سی، یا اللہ میرا پتر جلا لیا تے تم ہی جلا لیے، جے کلام میں کوئی فرق آ جائے یا گفتگو کے اندر کمی پیشی ہو جائے تو یا اللہ میرے چٹیاں والا دی لاج رکھ رہی، میرے پتر دے ہاتھ کرم کر۔ آج تیری چٹیاں والا والی بخان والی ٹر گئی ہے، دعا کرنے والی ٹر گئی ہے، ایک پچھو انہاں دوستاں کرو جنہ دیا ٹر جاندی ہیں انہوں نے پھر یاد ہوتا ہے، تو بہرحال اللہ تعالیٰ ساڑھے بھائی نواز ہونے دی اپنی قبر تک کروڑا رحمتہ فرمائے، والی وانی الذین سبقونا بالایمان، دعا کریا کرو کہ ایمان والے واسطے دعا ہے، خوشیاں واسطے نہیں، اور فرمایا جو دعا کرنے واسطے پوری کے جامع قرآن شریف تے جامع چلیسویں تے جامع فی قلوبنا فلا تجعل فی قلوبنا، ایتھوں دعا کرنی ہے، اشارہ کتے تے دعا نہیں کریں، فی قلوبنا رب بندہ ہے، رب دیندہ پہ سبق سانو، فی قلوبنا پاجی جو فائدہ نہ ہوتا کہ رب منگنے کا طریقہ ہی نہ ہوتا، آج پراہ سے دعا کا کوئی فائدہ نہیں، بھائی جی نہ فائدہ ہوتا کہ رب منگنے کا طریقہ دس دا، رب بندہ فی قلوبنا ایتھوں منگی تے جدو تو ایتھوں منگے گا ولا تجعل فی قلوبنا فی الذین آمنوا ربنا انک رؤوف رحیم، دلوں کہ تو دعا منگنی ہے میں تیری بھی بخشش کا گھڑی قبر والا منگنا دعا تیرا کم ہے، بخشنا رب کا کم ہے، ساڈا رب بخشنا